السلام علیکم جی۔ تھوڑے عرصے توں بعد فیر تہاڈی خدمت تے امن پنجابی ویہڑے دے وچ تہاڈا میر متر ریاض طلعت حاضر ہے تے اک بچے دی حوصلہ افزائی واسطے چند شعر لکھے نیں، امید ہے تہانوں ایہہ پسند ہون گے۔ ابراہیم دی چڑھتل تیرے ورگی، میدان وچ جل تیرے ورگی، تیرا مان رکھیسی میدان وچ، کبڈی کھیڈسی کل تیرے ورگی، تیرا جوش اوہدے سینے وچ، تے اگلے نوں دیندا ٹھل تیرے ورگی، تے مدِ مقابلے نوں چتاونی دیندا اے، سینے مٹی مل تیرے ورگی، تے چیتے ورگی پھرتی ہنے، چیتے ورگی پھرتی ہنے، میدان وچ کھل تیرے ورگی، تے طور بھنوا کے اگلے دا، طور بھنوا کے اگلے دا، مٹی اڈاوندا ول تیرے ورگی، تے اوہدے مکھڑے توں دسیں نظر، جاپے اوہ شکل تیرے ورگی۔ ابراہیم دی چڑھتل تیرے ورگی، میدان وچ جل تیرے ورگی۔ جے تہانوں ایہہ شعر پسند ہون تے فیر سارے متراں نوں چاہیدا ہے کہ چینل وی سبسکرائب کرن تے کمنٹ وی کرن کہ ساڈے تہانوں ایہہ جیہڑے شعر نیں نظرے ماچھی دے پتر واسطے کیہو جیہے لگے۔ جیوندے وسدے رہوو تے رب۔